اما او ویکھنا اما او ویکھ جنت دے سردار دا سر نوکے نیزہ تے آگے اما یتیمہ دی جگہ مٹی ہوندی تو بڑے باپ دی بیٹی اما میں مظلوم پیو دی دیا او ویکھنا میرے بابے دا سر نوکے نیزہ تے دینے والے علی حسین نے پاک بھرا دا سر نوکے حوصلے نال ایک وینڈ کرنے میں آج میری خواہش ہے ایک وینڈ کرنا اے نوکے نیزہ تے ویکھے نا میں در دیکھیا جی میں دروازے تے کھڑی آن نپا میں نا چاون دا عادی نہیں ہمیں کو معاف کرے ہے وہ توقع نہ رکھے ہے جڑی تاجرہ تو ہوندی ہے روایت دی میری سین نے ان پاک اجا ہاتھ آزاد ہن نا چادر باقی پاک بھر جائیاں دے موڑیاں تے ہاتھ رکھے علی اکبر دی پاک اماں جی سین علی اصغر دی اماں جی سین قاسم دی اماں جی سین آو واللہ وہ مسلمانہ ساڑی نہیں مننے انہا قرآن شہید کر چھوڑے آجرکم اللہ بس میری سینڈ نے میں در دیکھا میں اشارے نال گزرسا میں ان نہیں پڑھ سکتا ساریاں بیبیاں حکم سمجھ کے واجب حکم سمجھ کے علی دی پاک بچڑی دا واپس ولی آئین علی حسین فرمایا ان گول دائرہ چا بناو مٹی تے گول دائرہ خیام دن دا اجا خیمے ہننا ایک لازہ ان مٹی تے گول دائرہ بن گیا میری سینڈ نے معصومہ سینڈ نو ان جھولیج پایا پہلا سوال سناوا کیڑا کیتس پہلا سوال کیتس بیٹا اے دسو نا ماہاد ہی اللہ خدائی کے اے بیٹا توڑے رخساراں تے کیا ہوئے میں جواب نہیں پڑھ سکتا میں صرف اشارہ کر سکتا دوسرا سوال کیتے ہیں بیٹا اے توڑا سر کیوے سفید ہویا رو کے میری سین فرمایا اماں پیو کو بسترے تے دنیا چھڑیندہ دیکھنا سوکھا ہے اماں پیو دا سر جدا تیندہ دیکھنا بوک آج رکم اماں اے میرے بابے دی شہادت دے آثار ہیں جڑے میرے سر تے ظاہر ہوئے آج رکم میں وین دے قریبا میری سینہ دی ہے بیٹا بابے دی مکان قبول فرما بیٹا بابے دی میری سین نے پاک معصومہ دے پاک بابے دی مکان دی تھی اس تو بعد فرمایا بیٹا رنج نہ تھی وہ نا میں کو پیو دی وسیعت یاد آ گئی اماں کیڑی وسیعت فرمایا بیٹا 21 رمضان کو جدہ میرا بابا دنیا پہ چھڑے نا تو سار ہس میری پاک جھولیے میں کو آکے اس آلیا بیٹا میری استعالی دی او نبیان دی محسنہ دی او توحید دی محسنہ دی یاد کرے آئے جدہ دیکھو نا حسین دا سرنوں کے نیزہ تے آگے وقت سمجھ لیں سادات تو معافی مانگ کے اپنیاں ماما سیدادیاں تو معافی مانگ کے مومنین معاف کرے میں علی امیر دی وسیعت دا جملہ پہ پڑھ دا میرے بابے آکھے آلیا جدہ دیکھے نا میری بیٹی او نبیان دی محسنہ بیٹی دین دی محافظہ بیٹی جدہ دیکھے نا حسین دا سرنوں کے نیزہ تے آگے بیٹا وقت سمجھ ونی حسین پترہ دے ٹکڑے چڑھنے تے دھیاں دے ٹکڑے چڑھنے آج رکب اللہ میرے کو لفظ نہیں ہے میں تفصیل اچھ پڑھ سکا فرمایا میں کو میرے بابے آکے حسین پترہ دے ٹکڑے چڑھنے تے وقت شام غریباں دیاں لاشا چڑھنے بیٹا او دیکھ فوجہ قریب آ رہی ہیں پپی دی ایک حسرت پوری کر اماں حکم کرو اماں تڑا آکھوانا جڑے چاچا غازی اماں تڑا آکھوانا توڑی حسرت پوری کرا جدہ میرا ویر علی اکبر جدہ نا بیٹا ہونے پوری کر حکم کر اماں حکم کر جی میں آکھے ہاں تا میں حسین دی نا ہاں تا میں علی حیدر قرار دی پاک پوتری اماں حکم کر سین فرمایا بیٹا میں کچھ منگ دی نہیں صرف اتنا کر او دیکھ فوجاں کٹھے پیاؤں دی انہا ساڑے خیمیاں نو بھال آ دیں وقت میری پوری رات بال گلیں دے لگ وڑی بیٹا ایک مہربانی کر اسا انہیں مٹی تے باندھے سے تو ایک واری سکو پیو دی شہادت سنا نا تیرے بابے نظرباں کی میں لگی ہیں میری پاک معصومہ نے منہ تے ماتم کیتا ماتم کر کے فرمایا اماں جی میں کس دا تین ڈٹھا ہے نا اماں جی میں کس دا میں ڈٹھا ہے صبر ہے کر لوا ایک ویڈ اماں جی میں کس دا تو سا ڈٹھا ہے نا میں ڈٹھا ہے میں اور کیا سناؤں فرمایا نا بیٹا بڑا فرق ہے میں دور ہم تو قریب آوے میں کو صرف اتنا سنانا جدہ میرے پاک بھرا دی گردن تے ضرباں لگ دی
میرا بیرا کچھ آنکھ دا بھی آیا کوئی نہ سڑاوا شریفہ معصومہ ماتم شروع کی تھا رو کے آدھی اماں جدہ پہلی ضرب لگی ہے میرا بابا آدھا میرا اللہ ہون ترازی ہے اماں دوسری ضرب تھے آدھا نانا دین بچ گئی آئی میریاں بہنہ رولوس اماں تیسری ضرب تھے ماں نو یاد کر دو چوتھی ضرب تھے آدھا بابا مرتضیٰ پنجویں ضرب تھے آدھا میں ادھر دیکھ ممبر چھوڑا پنجویں ضرب تھے آدھا حسن بھرا ممبر دی عظمت دی قسم علی حسین دی عظمت دی قسم جڑا میں لکھیا ترجمہ کیتا پنجویں امام دی روایت ہے امام فرمیندن میری پھپھی 5 ضربہ پڑھین وقت بولی نہیں بلکہ منہ تے ماتم شروع کی رو کے آدھی اماں پھر 6ویں ضرب اماں پھر 7ویں ضرب اماں پھر 8ویں ضرب اماں پھر 9ویں ضرب اماں پھر 10ویں ضرب علی حسین اٹھئے دید ہاتھ نپ کے آدھی فوجہ آ گئی ہے جلدی کر میں کو دسا باقی ضرباں تھے میرا ویر کیا آدھا معصومہ ماتم کر کے آدھی اماں 6ویں تو لائے 13ویں تک میرا بابا روندیا ہکا گل کردہ آدھا ہے میرا عباس کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا من رب دانا اور ستاؤ نا من رب دانا اور ستاؤ نا میں ٹر ٹر لوگوں تک پیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا من رب دانا اور ستاؤ نا من رب دانا اور ستاؤ نا میں ٹر ٹر لوگوں تک پیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا کیا رسا میں شام دے لوگو بیوار سکوں تڑپاون کی کیا رسا میں شام دے لوگو بیوار سکوں تڑپاون دی میں جے پاسے منہ پر تیزی ہاں میں جے پاسے منہ پر تیزی ہاں او پاسو پتھر جلے دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تنے کچھ بان دیو بل ٹر دیا چار سا میں شام دے لوگ
ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا انج مارے شمار تماچے میری دھی دا موتی لال گیا انج مارے شمار تماچے میری دھی دا موتی لال گیا انج مارے شمار تماچے میری دھی دا موتی لال گیا انج مارے شمار تماچے میری دھی دا موتی لال گیا میرے ہاتھی کھولو شمار دی ڈری ہوئی دے میرے ہاتھی کھولو شمار دی ڈری ہوئی دے چہرے تو خون پسین دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا ہر ظلم جماؤ میں تھے میرے پتر سجاد کو نہ مارو ہر ظلم جماؤ میں تھے میرے پتر سجاد کو نہ مارو ہر ظلم جماؤ میں تھے میرے پتر سجاد کو نہ مارو ہر ظلم جماؤ میں تھے میرے پتر سجاد کو نہ مارو اپنی کھڑتے جھل جھلنے دے میں اپنی کھڑتے جھل جھلنے دے میں سجاد دی کمر بچے دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا چند گھڑیاں دی کوئی گال تے نہیں کچھ بان دیو ول ٹر دیا انج مارے شمار تماچے میری دھی دا موتی لال گیا انج مارے شمار تماچے میری دھی دا موتی لال گیا میرے ہاتھ کھولو شمار دی ڈری ہوئی دے میرے ہاتھ کھولو شمار دی ڈری ہوئی دے تیرے تو خون پچھین دیا چند حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا دعائی محمد مانا جی اللہم صلی علی محمد وآلِ محمد اللہم صلی ولی کل حسین بن الحسن صلوات اللہ علیہ وعلا آبائہ فی آدھے ساتھ وفی کل ساتھ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینان حتیٰ تسکنہو و زکاتم و تمتعو فیہا طویلا یا ربا محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجال